سرکار دو عالم دی۔ پنجابی یونین دے پربندھ ہیٹھ پنجاب ہاؤس لاہور وچ میلاد شریف دیاں محفلاں بڑی عقیدت تے آہر نال سجائیاں گئیاں، جنہاں وچ نعت خواناں محبتاں دے پھل سرور کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دے حضور پیش کیتے۔ تیری محفل سجاندی رہواں یا نبی، نعتاں سندی سناندی رہواں یا نبی، رہواں یا نبی۔ تیری محفل سجاندی رہواں یا نبی۔ نت روز میں سو جانا، ایہو یار دعا کر کے، ایہو یار دعا کر کے کہ سرکار دے بوہے تے مر جاواں صدا کر کے۔ میں چرخے دی گوکھر اولے نت یاداں دے موتی رولے، موتی رولے۔ میں تیرے ناں دی پونیاں دا انج کت کت داج بناواں، میں تیرے ناں دی پونیاں دا انج کت کت داج بناواں۔ تجھ سا کوئی آیا ہے نہ آئے گا جہاں میں، تجھ سا کوئی آیا ہے نہ آئے گا جہاں میں۔ دیتا ہے گواہی یہی عالم کا جریدہ۔ نعتیہ پروگراماں دا ایہہ سلسلہ ہر سال دی طرح معروف سماج سیوک تے حق سچ دے پرچارک جناب صوفی غلام محمد بٹ ہوراں دی برسی توں ہی شروع ہو گیا سی۔ نعتیہ محفلاں وچ ملک بھر توں آئے نعت خواناں بھرویں رلت کیتی۔ سجدوں کی کمائی ایک طرف، طیبہ کی گدائی ایک طرف، ہر چیز اسے مل جاتی ہے، ہر چیز اسے مل جاتی ہے، جو در پہ نبی کے جاتا ہے، ہر چیز اسے مل جاتی ہے۔ اے تن میرا چشمہ ہووے، تے میں مرشد ویکھ نہ رجاں اساں چپ چپ دکھڑے سہندیاں، کجھ نہ کہندیاں، ناں یار دا لیندے رہندیاں، ناں یار دا لیندے رہندیاں۔ اساں حال دہائی کی کرنی۔ قدرت تھی سب باغ بنائے، تے جگ سنسار تمامی۔ قدرت تھی سب باغ بنائے، تے جگ سنسار تمامی۔ ہو رنگ برنگی بوٹے لائے، تے کجھ خاصے کجھ عامی۔ رب سچا سانوں آقائے دو جہاں دی محبت نال جین دی توفیق عطا فرمائے تے اخیری ویلے اوہناں دی زیارت دی نعمت عطا کر کے ساڈیاں سب دیاں دنیاوی تے اخیروی مشکلاں آسان فرمائے۔ آمین۔ دس اتنا میں تینوں ہور نی کجھ کہندا، تقدیر۔